لیکن جنہاں لوگاں حضور علیہ الصلوۃ والسلام دیاں قرآن اور حدیث پڑھے ہو سی نا، انہاں دے تے ادا نہیں چلنا۔ میں اسے واسطہ نادر آنا وہ بندہ ہواچ بھی اڑدا آوے نا، وہ اللہ دا مقرب نہیں ہو سکتا جس وقت تک حضور دی شریعت دا پابند نہیں۔ اسی تو کوئی بندہ کوئی تھوڑا جہاں شوبدہ بھی وکھا دے نا، اسی آدھے اے بڑا ولی ہے، ولی وہ نہیں ہوتا۔ کوئی ہوا چڑھدا آوے، کوئی پانی اتے چلدا ونجے، ولی نہیں ہو سکتا، اللہ دا قریبی نہیں ہو سکتا جب تک کہ حضور دی شریعت دا پابند نہیں۔ اس واسطے کسی دی اس گل دے وچ نہیں آوے نا کہ اس نے اتنا بڑا کام کر کے کھایا تھی اللہ دا قریبی ہے، نہیں، وہ اللہ دا قریبی نہیں ہو سکتا جب تک حضور دی شریعت دا تابع نہیں۔ یہ ہمیشہ میری گل یاد رکھے ہے، اگر کسی بندے نو تسی پرکھنا ہوئے کہ وہ کتنا اللہ دا مقرب اور قریبی ہے، اُدی ویکھ لو، اُدیاں عادات ویکھ لو، اگر اُدا اٹھنا بانا اُدا چلنا اللہ دے نبی دی شریعت دے مطابق ہے تے یقیناً اللہ دا قریبی ہے۔ لیکن اگر اس دے اعمال اللہ تعالیٰ دے نبی دی شریعت دے مخالف نے، خواہ ہوا وچ بھی اڑدا آوے تو وہ اللہ دا قریبی نہیں ہو سکتا، اللہ تعالیٰ دا دشمن ہو سکتا ہے، قریبی نہیں ہو سکتا اگر حضور دی شریعت دے مخالف۔